منی بجٹ سیلز ٹیکس 17 توں ودھا کے 18% تے پرتعیش اشیاء تے 25% جی ایس ٹی دا فیصلہ۔ ذرائع دے مطابق حکومت نے سیلز ٹیکس دی شرح 17 توں ودھا کے 18% کرن دا فیصلہ کیتا ہے۔ سیلز ٹیکس دی شرح 1% بڑھن نال 50 ارب روپے توں زائد دا اضافی بوجھ عوام تے آ سکدا ہے۔ ذرائع دا کہنا ہے کہ پرتعیش اشیاء تے ڈیوٹی دی شرح 25% تک پہنچان دی حکومتی تیاری مکمل کر لتی گئی ہے۔ منی بجٹ اچ لگژری آئٹمز تے ٹیکس لا کے 60 توں 70 ارب روپے دی آمدن دا امکان ہے۔ حکومت نے سگریٹ تے ایکسائز ڈیوٹی دا فوری نفاذ کردے ہوئے نوٹیفکیشن وی جاری کر دتا گیا ہے۔ ذرائع دے مطابق سگریٹ تے زیادہ ٹیکس دے باعث غیر قانونی تجارت تے قومی خزانے نوں سالانہ 100 ارب روپے دا نقصان ہو رہیا ہے۔ منی بجٹ لئی حکومت نے سینکڑوں پرتعیش اشیاء تے 25% جی ایس ٹی لان دی منظوری وی دے دتی۔ پرتعیش اشیاء تے 25% جی ایس ٹی دا اطلاق اج دے ضمنی فنانس بل تے کیتا جائے گا۔ ایف بی آر نے ان تمام درآمدی لگژری اشیاء تے جی ایس ٹی دی شرح ودھا دتی ہے۔ ان درآمدی لگژری اشیاء تے وزارت خزانہ نے کجھ عرصہ قبل پابندی لائی سی۔ ذرائع دے مطابق حکومت دی جانب توں مقامی سطح تے تیار کجھ پرتعیش چیزاں تے وی جی ایس ٹی بڑھان دی تجویز دتی گئی ہے۔ I am F دی مزاحمت دے باعث حکومت نے فیلڈ لیوی دا نفاذ ملتوی کر دتا۔ خیال رہے کہ حکومت نے منی بجٹ آرڈیننس دے ذریعے نہ لان دا فیصلہ کر لتا ہے تے ہن ضمنی فنانس بل قومی اسمبلی تے سینیٹ دا اجلاس بلا کر منظوری لئی پیش کیتا جائے گا۔ پنجاب وچ انتخابات دی تاریخ، الیکشن کمیشن نوں رپورٹ جمع کران دی ہدایت۔ جسٹس جواد حسن نے عدالتی احکامات دے باوجود پنجاب وچ الیکشن دی تاریخ نہ دین تے الیکشن کمیشن تے گورنر پنجاب دے خلاف توہین عدالت دی درخواست تے سماعت کیتی۔ دوران سماعت جسٹس جواد حسن نے ریمارک دتے، اظہر صاحب، تہاڈی درخواست اینی جلدی لگ کیویں جاندی ہے؟ تہانوں اینی جلدی کس چیز دی ہے؟ کی تہانوں عدالتاں تے اعتماد نہیں؟ عدالت نے استفسار کیتا کہ الیکشن کمیشن تے گورنر وکیل کتھے نیں؟ کیا الیکشن کمیشن نے کوئی اپیل دائر کیتی ہے؟ جسٹس جواد حسن نے کہیا ہے کہ عدالت نے اپنا کم کر دتا ہے، ہن عدالت انتظار کر رہی ہے کہ اوہ کی کر رہے نیں۔ درخواست گزار دے وکیل نے عدالت نوں دسیا ہے کہ الیکشن کمیشن نے پریس ریلیز جاری کیتی ہے، گورنر نے تاریخ دین توں انکار کیتا ہے۔ جسٹس جواد حسن نے کہیا ہے کہ عدالت پریس ریلیزاں نوں نہیں مندی۔ الیکشن کمیشن کول اپیل کرن لئی 20 روز ہیگے نیں، تسیں انتظار کرو۔ وفاقی حکومت دے وکیل نے عدالت نوں دسیا ہے کہ الیکشن کمیشن نے اج 11 وجے اجلاس طلب کر رکھیا ہے۔ الیکشن کمیشن نے عدالتی ہدایت دے مطابق گورنر توں مشاورت کیتی۔ بعد ازاں عدالت نے الیکشن کمیشن نوں ہن تک پیش رفت رپورٹ جمع کران دی وی ہدایت کر دتی۔ وفاق اچ نگران حکومت دے بغیر دو صوبائی اسمبلیاں دے الیکشن متنازع ہو سکدے نیں۔ وزیر داخلہ نے کہیا ہے کہ آئین اچ الیکشن لئی 90 دن دا ضرور ذکر ہے، لیکن free and fair election we آئین دا تقاضا ہے۔ دو اسمبلیاں دے الیکشن ہوئے تے وفاق اچ کیئر ٹیکر سیٹ اپ نہ ہویا تے الیکشن متنازع ہو سکدے نیں۔ وزیر داخلہ دا کہنا سی کہ الیکشن اچ ہار دی صورت اچ عمران خان ساڈے تے الزام لائے گا کہ نگران سیٹ اپ نہیں کیتا، ہن ایہناں نے اثر و رسوخ استعمال کیتا ہے۔ اس صورتحال اچ الیکشن کمیشن نوں بہتر فیصلہ کرنا چاہیدا ہے۔ نیا الیکشن استحکام دے باعث بننا چاہیدا ہے، نہ کہ نئے دھرنے تے افراتفری دا۔ رانا ثناء اللہ دا کہنا سی کہ معاملہ الیکشن کمیشن تے عدالت دے درمیان ہے۔ الیکشن کمیشن نظرثانی دا کہہ سکدا ہے تے الیکشن وی کرا سکدا ہے۔ ساڈی رائے ہے کہ قومی تے صوبائی الیکشن اک ساتھ ہون۔ شفاف الیکشن اچ کوئی چیز حائل نہیں تے اس دا تدارک کرنا الیکشن کمیشن دی ذمہ داری ہے۔ ایہناں دا کہنا سی کہ ٹریان کیس اچ عمران خان نوں نااہل ہونا ہے تے اپنی غلطی ہی ہونا ہے۔ توشہ خانہ دی گھڑیاں، کیا مسلم لیگ نون نے کہیا سی کہ چوری کرن، جعلی رسیداں بنان؟ ایہہ سب عمران خان دا اپنا کیتا دھرا ہے۔ انتخابات اچ تاخیری حربے اپنان تے الیکشن کمیشن تے آرٹیکل 6 لگنا چاہیدا ہے۔ اک بیان اچ فواد چوہدری دا کہنا سی کہ آرٹیکل 6 دی خلاف ورزی تے چیف الیکشن کمشنر نوں گرفتار کر کے جیل بھیجنا چاہیدا ہے۔ دوسری جانب پی ٹی I رہنما اسد عمر دا کہنا سی کہ اگر حکومت الیکشن دی جانب جاندی ہے تے فیر جیل بھرو تحریک دی ضرورت نہیں، لیکن حکومت نے غیر آئینی اقدامات کیتے تے فیر جیل بھرو تحریک دے سوا پی ٹی I دے کول ہور کوئی رستہ نہیں ہوئے گا۔ اسد عمر دا کہنا سی کہ حکومت جانبدار افسران نوں تعینات کر رہی ہے، جس دے خلاف ہائی کورٹ اچ رجوع کر لیا ہے۔ رہنما تحریک انصاف اسد عمر نے الیکشن کمیشن توں معافی منگ لئی۔ توہین الیکشن کمیشن دے معاملے تے اسد عمر نے اپنا جواب الیکشن کمیشن وچ جمع کرا دتا۔ اسد عمر نے اپنے جواب وچ کہیا ہے کہ اپنے بیانات تے معافی منگدا ہاں، سانوں درگزر کیتا جائے تے کارروائی ختم کیتی جائے۔ اسد عمر نے لکھا کہ الیکشن کمیشن عدالت یا ٹریبیونل نہیں، اس لئی توہین دی کارروائی نہیں کر سکدا۔ ایس دے متعلق کیس سندھ ہائی کورٹ وچ زیر سماعت اے۔ توہین عدالت قانون دے تحت جس دی توہین دا الزام ہو، اوہ خود کیس دی سماعت نہیں کر سکدا۔ توہین الیکشن کمیشن دے متعلق پیش کردہ مواد توہین دی تعریف وچ نہیں۔ جواب وچ کہیا گیا اے کہ الیکشن کمیشن صرف پی ٹی I دی سکروٹنی تے توجہ دے رہیا اے۔ الیکشن کمیشن نے کسے ہور سیاسی جماعت دے خلاف کارروائی نہیں کیتی۔ Election commission P T I دے معاملے وچ جانبدار اے۔ آئینی ادارہ امتیازی سلوک کرے تے متاثرہ فریق نوں آواز اٹھان دا حق اے۔ الیکشن کمیشن the fact finding report غلط اے، بے بنیاد، غیر منصفانہ اے۔ کسے وی پارٹی رہنما دا حق اے کہ اوہ اک آئینی ادارے دے بارے وچ اپنی رائے دے۔ اسد عمر نے جواب دتا کہ الیکشن کمیشن دے حوالے توں کوئی بے بنیاد، غیر منصفانہ بات نہیں کیتی۔ توہین الیکشن کمیشن کیس بغیر دائرہ کار دے بے بنیاد تے آئین دی خلاف ورزی اے، لہذا ہن نمٹا جائے گا۔ تے اگر الیکشن کمیشن سمجھدا اے کہ میں توہین کیتی اے تے میں خود نوں کمیشن دے رحم و کرم تے چھوڑدا واں۔ خبر شامل کردے ہاں میلسی توں۔ محمد مختار سولگی دی رپورٹ دے مطابق میلسی وچ ضمنی انتخابات دی گہما گہمی شروع۔ قومی اسمبلی دے دو حلقیاں لئی 19 امیدواراں نے کاغذات نامزدگی جمع کرا دتے۔ حلقہ 164 لئی 11 تے 165 لئی اٹھ امیدواراں نے کاغذات نامزدگی جمع کرا دتے۔ دونوں حلقیاں وچ انتخابات 19 مارچ دا شیڈول جاری۔ میلسی وچ قومی اسمبلی دے دو حلقہ این اے 164 تے این اے 165 وچ انتخابات 19 مارچ نوں ہون جا رہے نیں، جو کہ پی ٹی I ممبران دے استعفیٰ دے بعد خالی ہوئے سن۔ دونوں حلقیاں وچ کاغذات نامزدگی جمع کران دا گزشتہ روز آخری دن سی۔ دونوں حلقیاں وچ تقریباً 120 امیدواراں نے کاغذات نامزدگی جمع کرائے، جن وچ 11 امیدواراں دا تعلق حلقہ این اے 164 وہاڑی 3 توں، جدکہ اٹھ امیدواراں نے حلقہ این اے 165 وہاڑی 4 کاغذات نامزدگی جمع کرائے۔ دونوں حلقیاں وچ انتخابات پی ٹی I دے ممبران قومی اسمبلی طاہر اقبال چوہدری تے بیرسٹر اورنگزیب کھچی دے استعفیٰ لئی خالی ہوئے سن۔ حلقہ این اے 164 وہاڑی 3 توں جن امیدواراں نے انتخابات وچ حصہ لین لئی کاغذات نامزدگی جمع کرائے نیں، انہاں وچ سابقہ ایم این اے طاہر اقبال چوہدری، پی ٹی I, بیگم تہمینہ دولتانہ، مسلم لیگ نون، آفتاب خان کھچی آزاد، رانا صغیر احمد گڈو، محمد ندیم آزاد، محمد سلیم خان آزاد، محمد عدنان آزاد، ملک حامد علی تحریک لبیک پاکستان تے بلال امین تحریک لبیک پاکستان شامل نیں، جدکہ زاہد اقبال چوہدری نے بطور کورنگ امیدوار پی ٹی I تے راؤ طارق محمود نے کورنگ امیدوار پاکستان مسلم لیگ نون دے کاغذات نامزدگی جمع کرائے۔